اسلام علیکم دوستو تو سڈے تے پے یوٹیوب چینل اجاز ملنگی اور جڑے دوست نے سڈا چینل سبسکرائب کوئی نہیں کیتا سڈا چینل سبسکرائب کر کے اور بیل گھنٹی دا بٹن ضرور دباوے کیونکہ ساری آنے والی ویڈیو تو ٹائم تے ملدی رہے ان تو بعد اساں ملتان شریف دی تیاری کیتی کھڑوں تے اساں ویندے پے ہیں تے تو کو تا ملتان شریف دا بھی ماحول دکھے سوں تے ویڈیو دے نال جڑدے رہسو اساں ای ٹائم بس والے اڈے تے آ کھڑے ہیں تے گڈی دی انتظار وچ ہیں جویں گڈی آندی پئی تے گڈی دے کنڈے وچ تے وال نکل دے پے ہیں تے ویڈیو دے نال جڑدے رہسو اس میلے تے اونے کچھ چس ہے جے کہن بیجان میں تا جن ہن ویور دی پرسنل فرمائش دے تے میلا گھمن آیا ہاں اور کوئی نہ کتے جھولے تے بیٹھے ہیں نہ او پروں تھا کروا یا تے موت دا کوہ نہیں تا لگا کے اٹھا کر کے صرف صرف اپنے ویورز کو اچھا کنٹینٹ دو واہ یا تی نہ کرو ہی وجہ تو اسا دکھائے کہ ایتھا کر صرف او سٹال دکھائیں جڑے مطلب سیل لگی پئی جتھا کے اور میلے دی اچھائیاں لکھیں کوئی برائی والی چیز کریں گے بالکل گڈ کوئی سویرے ملن تار جیڑے ملن سب تیرے ملن میں جسر جا کٹے ایک کچھ نہ دسائے بے ڈالا نہیں تیرا تو کدے کھڑ جائے مودی مکی دل دے اون دے پیرے ملن یار جیڑے ملن ابن تیرے ملن یار جیڑے ملن سبن تیرے ملن میرے آسے دی بے ایک گول گے کئی کتھیں چھوڑ گے کئی کتھیں چھوڑ گے میں کسنگی دل گل ہر چوبارے ایک نواں نگ کوئی کہیں وانگ کوئی کہیں وانگ ہر چوبارے ایک نواں نگ کوئی کہیں وانگ کوئی کہیں وانگ ساجن وسا رے سپیرے ملن یار جیڑے ملن